دو تاں لبھ گئے نا۔ تیری نشیلی آنکھوں کی میں عاشق پورا۔ او بسم اللہ، او بسم اللہ، میرا سنو خان بیٹھا ہے۔ مائی، کی حال ہے؟ ہتھ کملی دے ویکھ جیویں گوارے دیاں پھلیاں نیں۔ او سوہنے ہتھ نیں، کی کرے لینی اے اتے ہتھاں تے؟ عینک لاہ کے گل کریں۔ اللہ، گل اے ہے۔ سوہنی، سوہنے سنو خان۔ اللہ، گل اے مائی، میں تقریباً سال ڈیڈھ ہو گیا، میں تیرے پچھے بہوں دیہاں دا دھکے لیندا وداں۔ تے میرا دل اے ہے، زندگی، ساری زندگی سکھی نبھسے، نالے اگلی جان دی نہ دیونے دار ہوسیں۔ ملنگی نال سنگت گانڈھ لا، ملنگی کول بہوں پیسے ای، بہوں پیسے دا مالک، نال جوان وی ہے، پہلوان وی ہے، لوکی ویہندے پئے نیں بھئی سوہنا وی، نخریلا وی ہے تے شرمیلا۔ جیویں توں سوہنی، ویسے توں وی سوہنی ہے، پر نہیں، میں تے تھوڑی تھوڑی توں۔ تیری ہمت کیویں ہوئی ہے میرے نال بکواس کرن دی، ہیں؟ اے تینوں کیا اجازت دتی کہ توں میرے نال بکواس کریں، ہیں؟ ایتھے تینوں پتہ ہے کیڈے کیڈے مائی دے لال آئے نیں تے میں انہاں نوں کدی نہیں کھنیا، تے توں آیا میرے نال عشق کرن۔ توں مینوں اے دس، تینوں شرم حیا کوئی نہیں؟ توں کی سمجھیا مینوں، ہیں؟ نہیں، تسی کبڑیل بندے ہو۔ ہن چھڈ دے، نہیں منہ آندا۔ لیکن میری گل سن۔ ہاں۔ اے چانٹ دا بدلہ میں تیتھوں لیساں۔ کی آکھیا؟ جی ہاں، کی آکھیا؟ میں تینوں جدا چھوڑ، میں گل مکا چھڈی، توں میں چانٹ ماری ہے۔ توں مینوں دھمکیاں دیندا پیا، توں مینوں دھمکیاں لاونا ہے، بدتمیز انسان آ، دفع ہو جا توں۔ ہلے کی ہوئی کھڑی؟ بے غیرت انسان نہیں دا، تمیز ہی کوئی نہیں نے۔ پتہ نہیں کی سمجھدے نے، عورت نوں بھی انہاں دی کوئی جتی دے برابر آیا سی۔ لعنت کردی آں تہاڈے مرداں اتے میں۔ بے غیرت۔ لکیندا وی ہے، لا کیہڑی لام نوں گئی۔ میں اتھوں ڈھونڈدا ودا ہوندا کجھڑاں چوں۔ اے چھیڑ نوں وی نا گھر نہیں ٹکن ہونا، میں جے لگدی ہے۔ آ گئی ہاں گھر۔ دس کے گئی ہیں کہ میں ادھر نکلی جانی ہاں؟ ابو، ہن میں کی دس کے جاواں؟ میں کتے دور گئی ہاں؟ گھر ہی تاں ودی ہاں، گھر توں باہر کتنا کو میں دور وگ گئی ہاں؟ تے دوئی گل ابو، تسی مینوں اے دسو، اس تھیں دے وچ کوئی دیگاں تاں نہیں پوریاں ہوئیاں؟ کی ہویا؟ کی ہویا؟ بھی تہانوں پتہ وی ہے، اس تھیں دا کوئی بندہ نہیں جیہڑی ساڈی عزت کردا ہووے تے جنوں اسی چنگے لگدے ہوویے، تے مڑ اس دے باوجود وی تسی آہندے ہو، "نہیں میرا پتر، اساں ایتھے ہی رہنا۔" ایتھے کی ہے؟ السلام علیکم چاچا، کی حال چال ہے؟ ثنا، سنا، کی حال چال ہے؟ تے کیوں کھپدی پئی پیو نال؟ ایتھے آ جا نادیہ، کھپدی کوئی نہیں پئی، ابو نال گل کردی پئی ہاں۔ میری گل سن، کجھ تاں تہاڈی ہے میں سن لئی، لیکن اے ہے کہ عزت اپنے وس ہوندی ہے۔ مینوں پتہ ہے توں بہت سخت مزاج وی ہے، توں روکدی وی ہے لوگاں نوں، لیکن جیہڑے ایتھے آلے ہن نا، اے اتنے اک بدتمیز ہن نا، اے کتی جاندی پئی ہووے نا کتی، اوندی وی بوٹڑی توں پھد لیندے نے۔ تے مڑ میرے کول وزن لیندے نہیں۔ تے باقی اے ہے کہ میں الحمدللہ آپ اپنی ہک تے جیندی پئی ہاں۔ تے باقی اس طرح نہیں ہونا چاہیدا ثنا۔ او چھورے، اے گل کوئی بندہ، چاچا، کوئی بندہ ہوندا ہے سخت مزاج، کوئی بندہ ہوندا ہے نرم مزاج۔ اے نہ ہووے کہ کسے بلا تے کل نوں پے جاویں۔ نادیہ، توں مینوں اے دس، میں انہاں لوگاں کولوں کیوں ڈراں؟ تے میں اپنی عزت واسطے لڑدی ہاں نا۔ اے دس، میں اپنی عزت لیلام کردی رہواں تے مڑ میں ٹھیک ہاں؟ او تاں تیرے مگر میں کتھوں کتھوں اچاڑے چائے۔ ہن اتھوں وی اچاڑا چا کے اگاں وگ جاواں۔ ابو، میرے کولوں تے انہاں دے تھلے کسے دے لویندا نوں، تے نہ ہی میں کوئی کسے دیاں گلاں سننیاں ہی نہیں۔ ہن کل نوں اللہ نہ کرے میں کوئی غلط کام کراں تے مڑ تساں مینوں نہیں الاما دینا بھی توں میری دھی آ تے توں میری عزت دا خیال نہیں رکھیا، تے میں کی کردی پئی؟ کیہڑی وجہ؟ توں کجھ اپنا آپ ہی چینج کر۔ ثنا، کوئی تمیز طریقہ بھی ہوندا ہے۔ ثنا، توں نا زیادہ باہر نہ نکلی کر۔ چاچے دی گل بالکل صحیح ہے۔ پتہ جو ہے چکڑ ہے، تے اس توں آپ بچ کے لنگھنا، کہ چکڑ دے وچوں لنگھنا۔ وڈا ہے کہ منہ دند ہک ہی نہ رہے۔ نادیہ، میں کدے باہر جانی ہاں؟ میں ہن چاچا، میری گل سنو۔ او چھوریا، ہن تینوں میں ڈھونڈ ڈھونڈ کے آئی، توں سارا کوٹھے دے پچھوں ڈھونڈ کے نہیں آیا؟ پتہ لگا ہی نہیں تاں سویرے۔ اچ بیٹھی ہاں ابو، کتھوں ڈھونڈ تے مینوں دس کے میرے سائیں مارے نہیں، میں آلو ول جاندی پئی ہاں۔ چاچا، میں تہانوں اک گل دساں، اوندے نال کوئی وی گل کردا ہے نا، اک تاں انہاں نوں سبق آپ دے لیندی، دوسرا او اے اگلیاں نوں آہندی ہے بھی میں اک عزت دار پیو دی دھی ہاں تے میں اپنی عزت کدی لیلام نہیں کر سکدی۔ اونوں تہاڈی عزت دا وی خیال ہے، لیکن جیہڑے آ اتلے لوگ ہوندے ہن نا، اے کدی وی رک نہیں سکدے۔ تے نالے پکی بیر نوں نا ہر کوئی وٹے ماردا رہندا ہے۔ سوہنی گل پئی کرنی میری دھی، توں میرے کول آئی، میں تاں نہیں تیرے کول گیا۔ نہیں۔ ایویں نا، توں میرے کول آئی نا۔ جدوں اے سو ایتھوں گھروں پچھنا دسنا ہی نہیں، اے گئی ہے نا۔ ہاں، بالکل۔ گوشت ننگا پیا تے کتا جھٹ مریندا کوئی نہیں؟ مریندا ہے چاچا، بالکل۔ مڑ گوشت نوں آپ کج کے رکھنا ہوندا ہے کہ ننگیا کرنا؟ اچھا چلو، کجھ نہیں ہوندا، اللہ خیر کرے۔ ایویں کوئی نہیں کوئی منہ وچ پا لیندا۔ اج کل دے جیہڑے قانون ہن نا، بہت سخت ہن او۔ تے باقی ایہہ ہے کہ تسی پیار نال سمجھایا کرو، تہاڈی دھی ہے تے کدی وی نا اس کسے دی گل نہیں سنی تے نہ ہی کدی کسے دی برداشت کیتی۔ میری دھی، اسی ماڑے بندے آں، ساڈا ایتھے ہور کیہڑا لگدا؟ توں انج کر چاچا، انہاں ٹینشناں نوں چھڈ۔ جا، اج میں وی ایتھے ہی ودی ہاں۔ مٹر لے آ تے چاول لے آ، اج مٹراں والا پلاؤ پکینے آں۔ میں جانا، چاول وی پکینے آں۔ میں کر لیساں، توں جا چاچا، توں جا، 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 میں کر۔ کمینی آ، تیرا پیو صحیح آہندا پیا ہے۔ کی صحیح آہندا پیا؟ توں وی اوندے نال رل گئی؟ میں اوندے نال نہیں رلی کھلوتی، او صحیح آہندا پیا ہے بھئی اے باہر نہ نکلی کرے۔ توں کیوں نکلدی ہے؟ توں کتنے بندیاں دا منہ ڈکسیں، کتنے ک بندیاں نوں روکسیں؟ وچ کوئی سر پھرے وی ہوندے نے ثنا، کھڈاں چ بندہ انگلی دیوے نا، وچوں کسے کھڈ چوں سپ وی نکل آندے نے۔ جدوں تک ساہ ہے نا، تے جدوں تک میری زندگی ہے، میں ہر بندے نوں اپڑ سکدی ہاں۔ توں کیندے سر تے لڑدی ہے؟ کیندے سر تے لڑدی؟ ہاں۔ اپنے پیو دے سر تے لڑدی ہاں۔ اپنے پیو دے سر تے نہیں، اک ہور وی ہے جیندے سر تے لڑدی ہے توں۔ اس نوں تاں نادیہ اوندے سر تے نہ لڑ، مہربانی کر۔ او اتنے جوگا نہیں ہے کہ تیری او عزت بچا لیسی تے تینوں او سنبھال لیسی۔ سمجھ آئی نا؟ مہربانی کر۔ نادیہ، تینوں چنگی طرح پتہ ہے میری ماں دا۔ توں چنگی او طرح ساری سٹوری دا مینوں پتہ ہے۔ لیکن مڑ اس دے باوجود تے توں اپنی ماں دی لائن ٹرنی ہے۔ کسے نال پیار نال وی بندہ گل کر لیندا ہے، کسے نوں پیار نال وی سمجھا لیندا ہے۔ میری گل سن، جو سدھی انگل نال نہ نکلے تے انگل نوں ٹیڑھا کر لو۔ او ہن پتہ ہی، او ملنگی کسے نہ کم دا کی ہے، ڈنگر جیہا، نہ کسے کم دا ہے، نہ اوندی شکل ہے، نہ اوندے شکل ہے۔ ہن او میری آ کے بانہہ نپی کھلوتا۔ تے او جس دا ملازم ہے، تینوں پتہ ہے؟ سردار احمد شیر دا۔ تے مینوں کوئی فرق نہیں پوندا، اوندا ملازم ہے تے کی اونوں آ کے سر تے بوا لواں یا جھولی چ بوا لواں اس نوں؟ ثنا، اے آکڑ جیہڑی ہوندی ہے نا، او آنگا، اے بہوں گھراں دے گھر تباہ کر دیندی ہے۔ توں ہن مینوں اے دس، توں میری سہیلی ہے یا توں انہاں دی ہے؟ میں سہیلی تیری ہاں، لیکن اپنے عقل وچ وی کوئی گل پا لا، پا لا، پا لا۔ اچھا، میرے نال کوئی گل کرے نا، میری گل سن، میرے نال کوئی گل کرے نا، تے میں آہندی ہاں، ہاں، ٹھیک ہے، تیرے بارے سوچ لیساں۔ اس گل کرن نال کوئی منہ وچ نہیں پا لیندا، ٹھیک ہے نا؟ تے تھوڑا جیہا احتیاط کیتی کر۔ جدوں میں تیرے نال ہوئی ہاں، میں تے جدوں تینوں کسے چھیڑیا، اودوں او وزن وی لے لیسی گا تے مڑ تینوں وی میں دسیساں گا۔ ثنا، توں کی چاہندی، تیرا کوئی نقصان ہووے؟ ڈر کے میتھوں نہیں رویندا۔ جیہڑی رات قبر وچ، او باہر کوئی نہیں۔ نادیہ، کی ہو گیا انہیں؟ ہک تاں میرے پیو نوں وی اس گل دی سمجھ نہیں آندی، توں اگے میرے نال آ، ہن تینوں وی سمجھ کوئی نہیں آندی۔ اچھا بابا، ٹھیک ہے، اٹھ بہو، اگ بالیے اور باجیا۔ ہٹ جا کے تے مڑ واپس لوٹ آئی۔ اللہ پاک کریسی تاں ہو جاسی۔ تہاڈے جیندیاں سردار جی جیہڑیاں رناں مرداں دے منہ تے رکھ کے چاٹ مریندیاں، اس نال مرد جیون تے بھاویں مر جاویں۔ کی ہویا ہے ملنگی؟ کیوں تپدا بلدا آیا؟ کی تتا بلدا آیا بھئی میں آمدا راہ تے پیا ہوں۔ او اک اتھے بیٹھی آ بھیڑ جئی چھوہر جئی، کسے نال کھاتے دی گال میں کیتی نہیں۔ تو اس میں کناں توں ہیٹھ رکھ کے ماری تے آ ویکھ سردار، ساری سوج چڑھی کھلی کناں توں ہیٹھ۔ تے کی کیتا توں؟ گل وی کوئی نہیں کیتی، گل بیٹھی آئی، میں کہا مائی، میں کہا اتھا تے آیا آلو پٹیندے ہو۔ اتھوں مائی۔ میری اے زبان سردار جی، ہن اس نال میں جو کیہڑا تینوں چاٹ نہ لگیا، ہور مڑو تیرے نال کی کریا؟ او پھٹی ہوئی ہے کیہڑی، توں مینوں دس۔ او کاجل ڈٹھی ہوئی، کاجل آ نخریاں والی، ثنا خان، سنو خان جی سدیندے نے۔ ہلا، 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 ہلا۔ اس دی اتنی ہمت ہو گئی ہے بھئی میرے بندے نوں چاٹاں مارے۔ او بھائی، بندے نوں بندہ نہیں پئی سمجھدی، جیہڑا بندہ اونوں گل کریندا ہے نا، یا اونوں پولا وسیندی پئی تے یا الوتھے وسیندی پئی ہے۔ پریشان نہ ہو۔ او ثنا جیہڑی ہے نا کاجل، او ملنگی میں انہاں پیراں دے وچ لیا کے تینوں وکھیساں۔ صحیح گل۔ مڑ تیرا بدلہ چاہے جاسی ہے۔ میرا تاں بدلہ چاہے جاسی، پر مینوں اک ہور پاؤ معلوم پیا ہوندا۔ کی؟ بے چھولے ٹپنا کی تے بان بجنا کی۔ تو اس نال گل کرنی، میں تو اس ماری ہے نا کہ اک ہتھ نال پیوا کے، دو ہتھاں نال تینوں پیوا کے مار۔ اے دسو، ملنگی تے احمد شیر وچ فرق ہے یا کوئی نہیں؟ بڑا فرق ہے۔ تے مڑ بکواس کیوں کریندا پیا؟ میں اوندے کول چاٹاں جھلنیاں۔ کیہڑی شے؟ مڑ آ ویکھن، جے تینوں نہ لگے تے مڑ تاں والی گل ہے۔ ملنگی، اک میں تینوں دس چھڈاں۔ ہاں۔ جے اگر، ہاں، اونوں میں پیراں چ لیا کے بہا دتا، تے مڑ تیرا کی علاج؟ میں تینوں 5 کلو بکرا پا چھڈنا ای۔ توں مینوں پا چھڈیں، جے چار لئی توں جھل، تے میں توں 10 کلو کھاونے۔ کھا لویں۔ مک۔ ٹھیک ہے۔ مک گئے، ڈن ہو گئے۔ ڈن ہو گئی۔ اک تاں سردار تیری ہڈیاں بہوں نہیں لگدی، کی دودھ کوئی نہیں پیندے؟ چمڑے آ، تیریاں ہڈیاں دیاں، میریاں ہڈیاں۔ سبحان اللہ، تے اک جو کیلے دیاں پھلیاں دیاں نا۔ پھوڑے وانگ تیرے ہتھ ہے نا۔ اوئے لوکی چمیندے نیں نا۔ لوکی چم متریندے لوکی انہاں دے۔ ہاں، تے جلسے صحیح ہے، میں تینوں دساں 10 کلو یاد رکھیں۔ ہن تیری میری مک گئی ہے۔ ہاں۔ جے میں جت گیا ہن تاں 5 کلو بکرا۔ ہاں۔ جے توں جت گیا، ہاں، تے میں 10 کلو۔ ہاں، تھوڑا جیہا ایتھے تیل لا کے سردار جی جاویں، میں تینوں وی دساں، او تھپڑ بہت۔ اوئے اگے ہی بڑے آئن تیل لا کے تے بڑے پاٹے کھان دنیا میں ویکھی ہے۔ چگل جیا نہ ہویا تاں۔ کدھر رہ گئی سائیں؟ ٹائم ہو گیا جانے نہاونے والے۔ بسم اللہ کراں۔ ہوا اتنی گھلی کھلوتی ہے۔ میں لگدا اج بارش آونی تے خیر ہے، انہاں ایمرجنسی فون کیتے۔ کیندی کال آئی ہے؟ کمپنی والیاں دی کال ہے۔ کمپنی والے دی۔ ہلا آصف، میں تینوں سدیا پتہ ہے کس واسطے؟ ہاں۔ اے روز دے ڈرامے بازی تے اے لک چھپ کے ملون تے اے ہن میرے کول برداشت نہیں ہوندا۔ سمجھ آئی ہے نا؟ توں نا میرے نال ہن کسے پاسے لا۔ توں کسے پاسے کی لائیں لگی ہوئی تے ہے، ہن شادی کرنی، بندہ تھوڑا ٹائم تے دے چھڑیندا سا، او تیاری ہوندی ہے، میں بھج کے تے نہیں شادی ہو جاندی۔ کتنا کو آصف تینوں ہور ٹائم چاہیدا؟ میں تھک گئی ہاں۔ میں لڑ لڑ کے کتنا کو میں لڑدی رہواں؟ جس ٹائم میں گھروں باہر نکلدی ہاں، لوگ پتہ نہیں کی کی مینوں آہندے نے، کیڑیاں کیڑیاں نظراں نال ویہندے نے۔ ہاں ٹھیک ہے، میں انہاں دا منہ بند کر لینی ہاں، لیکن کدوں تک میں کرساں؟ پہلے نمبر تے میں تے اتھے بھروسہ ہے، اور دوسرے نمبر تے توں گھروں نکلی ہی نہ کر کھاں۔ کیوں، میں گھر ہی بجھ جاواں؟ کس وجہ توں میں گھروں نہ نکلاں؟ توں وی ایہو چاہنا ہے؟ جدوں تک شادی نہیں نہ ہوندی، توں گھر ٹک جا۔ جلدی تیاریاں کردا پیا، ہو جاسی تے کر لیساں شادی۔ مینوں تاں اک ہور شک پوندا ہے، تینوں میرے نال کوئی پیار ہے ہی کوئی نہ۔ پاگل آ۔ لوکاں نوں میں اگے لینی آں، میں کسے نوں کھندی نہیں، تے توں میرے نال تاں ڈرامے بازی شروع کیتی ودا۔ اچھا جی، میں اتنی تیاریاں کردا پیا، سامان بنایا، گھر تیار کیتا، او میں کیندے واسطے کردا پیا؟ او توں اپنے گھر ہی کردا پیا، حالی تک میرے پیو کول آ کے توں میرا رشتہ کوئی نہیں منگیا۔ تے گھر چ ول ہوسی تے تیرے پیو کول آ کے رشتہ منگساں نا۔ آصف، میرا نا ہن اینڈ ہو گیا ہے، سمجھ آئی ہے؟ میری برداشت ختم ہو گئی ہے۔ تے میں نہیں چاہندی کہ میری ماں والا انجام میرے نال ہووے۔ تینوں چنگی طرح ہر گل دا پتہ ہے، تینوں میں ہر گل دسدی ہاں۔ تے پیو میرا تے کسے نال گل کر کے ہی نہیں راضی۔ اچھا، پریشان نہ ہو، شروع ہی ہو گئی ہے نا، کوئی حال نہ احوال، بس آ کے لڑی جاندی، لڑی جاندی۔ باقی میں جلد آمدا تیرے پیو کول رشتہ منگدا، گھر دے نوں آندا۔ آصف، ہاں، کسے پاسے گل لا تے ابو نال آ کے گل کر۔ اگر توں نہیں کرنا نا، تے توں مینوں جواب دے سکدا ہے۔ میں تیرا جیہڑا آسرا بنائی ودی آں نا، بھئی آصف میرا گھر والا بن جاسی تے لوکاں نوں وی پتہ لگ جاسی۔ اوہو، تے لالاں دی جوڑی اتھے کھلوتی ہے۔ والا تے سہیلی مگو یہ سونگھ کے آ گئی ہے۔ واہ، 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 میں کتی ہوں؟ نہیں، ویسے پیا۔ او وی کھرے سونگھ کے آ جاندے آ۔ میں تاں اج ایندے نال رہ گئی ہاں غلطی توں۔ تے باقی ایہہ ہے کہ اچھا، کٹھیاں ہی آئیاں دو؟ نہیں جی، کٹھیاں کوئی نہ سی آئیاں۔ ایہہ پچھے پچھے آ گئی۔ میں کہیا توں ادھروں آئی، ادھروں آئی۔ میں اج ایندے گھر ہی ہاں تے ایہہ نکلی ہے تے مینوں پتہ لگ گیا ہے کہ جناب ہوری ملاقاتاں کرن گئے۔ باقی نادیہ، توں سمجھدار ہے، ان کو ایہہ لوگاں نوں چاٹاں ماردی ہے۔ ایندے منہ تے ہی اک آوے آ نا، منہ ایندا بڑا چیڑا ہے۔ پہلی واری اس نوں وی لگی آ، پچھ لے توں۔ اج اک کان تے شو شو ہوندی، اک چاٹ لگی آ اس کان تے۔ تے باقی چاٹ نال ہی اینوں میرے نال پیار ہو گیا۔ ہن میں آکھیا سی۔ باقی نا میری گل سن، اے جیہڑا ہے نا ملن ملان والا چکر، اے چھڈو تے عزت نال اینوں پرنا کے لے جا۔ پتہ کیوں؟ اج وی چاچا جیہڑا ہے نا، اس میرے نال بڑیاں گلاں کیتیاں ہن، لیکن میں اونوں وقتی تاں روک لیا۔ تینوں پتہ ہے، او ڈرپوک جیہا ہے، او بیچارہ انج وی کوئی نہیں بھئی کسے دے تھلے لگے ہوئے، ڈر عزت دا ہوندا ہے۔ بالکل۔ اور او کوئی نہیں ڈرپوک، او لڑ وی سکدا ہے۔ تینوں پتہ ہے ابو دا، اوندے پیر دے تھلے کیڑی آ گئی آ تے او اوتھے سر نپ کے بہہ گیا، جنے اوہو میرے کول کی ہو گیا، میری دھی ہے، کیڑی میرے کول مر گئی۔ جے ہوندے نا شادی، اے ہوندی کھوہاں دی دراک، اے راہ جاندی تے نہیں نہ ہو جاندی۔ آخر ٹائم لگنا، گھر بنیندا پیا، ہن پلستر ہوندا پیا، پلستر ہو گیا تے اس تو بعد او میں تے گھر ہم او یار، توں رشتہ تاں منگ لا نا چاچے کولوں آ کے۔ باقی اے ہے کہ میں تاں آئی ہم تیرا پتہ وی کرنا تے گوہے وی چاون آئی ہم، کیونکہ اتے پلا رکھے ہوئے۔ چاون آئی ہاں۔ چلو تسی چل جا تے باقی میں نا جلد آمدا۔ ہاں تے میں کردا چاچے نال گل، ٹھیک ہے؟ پریشان نہیں ہونا۔ جلدی۔ ٹھیک ہے۔ ہن ڈرامے بازی نہیں لاونی۔ تھوڑا جہا۔ ٹھیک ہو گیا جی، عاشق صاحب۔ میرا خیال تے میں آپ ہی رکھ سکدی ہاں نا۔ توں مینوں اے دس، ہاں۔ بھئی توں مینوں کیوں اوہنوں نال لے کے آئی؟ میں اوویں آکھیا، میں کدوں چاول نوں پکیندی پئی تے میں تھوڑا اس نال گل کر لوی آ۔ یار، اس نال گل کرنی ضروری آہی نا، توں سمجھیا کر نا مڑ۔ بالکل صحیح ہے ثنا، میں خوش ہاں تیری اس گل تے، بھئی عزت نال اے تینوں پرنا کے لے جاوے، کیونکہ میں نہیں چاہندی بھئی تیرے پیو نوں پتہ لگے تیری اس گل دا تے او مزید ٹٹ جاوے۔ ہاں، ویکھیں نا نادیہ، ابو نوں تاں پتہ ہے کہ میں کسے مرد دی مطلب کوئی گل کدی برداشت نہیں کیتی۔ لیکن ابو نوں اے نہیں پتہ کہ اوندی دھی نوں کسے نال پیار ہویا ودا ہے نا۔ ہاں، تے اوہنوں پتہ ہی نہ لگے، اللہ کرے اوہنوں پتہ کدی لگے ہی نہ۔ اچھا، ٹھیک ہے، آ جا۔ پتہ نہیں اس بندے نے کی کرنا، الامے تو الاما ہر پاسے۔ ہن کیندے الامے آکھ لین، تیرے کول تاں اتھے ٹائم ہی الامے والے، تاں ہور کم ہی کوئی نہیں نا۔ اللہ، تے آ جیڑی ثنا نوں کیوں چھیڑیا ای آ؟ ثنا کیڑی ہے؟ آ جیڑی چھویر ہے، جنے تیرے منہ دے اُتے چاٹ ماری ہے، پتہ لگ گیا ای؟ تینوں شرم حیا تے کوئی نوں آندا۔ تینوں کہیں گل کیتی؟ ایویں توں عادت تے لگی رہندی ہے نا کہ گل نہیں نہ بات، کیڑی ثنا؟ ہلا، تینوں پتہ کوئی نہیں، آ پریمی دی چھویر جیڑی ہے۔ پریمی دی چھویر نوں میں کیتی گل کوئی نہیں، تے ایویں وڈھن کھلو گئی تے میں راہ توں لنگھدے پئے تے وڈھیندی پئی تے منہ دے اُتے جاندی کیتی۔ ہلا، تیریاں عادتاں دا مینوں پتہ نہ ہووے، ہور کسے نوں پتہ ہے؟ ہور کی؟ جاندیاں راہ تے توں چھیڑ بہنا چھویر، ہر کسے نوں چھیڑدا، توں اس نوں چھیڑ بیٹھا ہوسیں تے۔ او میں کائے نوں گل کیتی، ایویں تے چمڑے آلی مکھی پے جانا۔ ہکے گھر میری اونج تے سمائی نہیں ہوندی۔ سمائی کوئی نہیں، جیڑیاں تیریاں کرتوتاں نوں دسدی پئی آں۔ کیڑی گل دی میریاں کرتوتاں؟ نہ چھیڑیا تے نہ چاٹ کھاویں آ رن کولوں تے اک کولوں چاٹ کھا کے۔ زبان بریک which رکھی کر اپنی، ویلے کالا تے لگی ہوئی ہوندی۔ نہ کوئی گل ہوندی ہے، نہ بات ہوندی ہے، ویلے اک دم اور بہت شروع ہوئی رہندی۔ کوئی نہیں نا، اے گل ہی۔ میں تاں کنجر ہاں پچھو تاں، مینوں تاں پتہ نہ بھئی توں انج ہے، تاں میں تے لینا ہی کوئی نہ۔ لینا ہی کوئی نہ، تاں تے ہن اگا تاڑدا ودا ہے۔ شرکت دی ماری ہوئی۔ بیٹھا رہنا ہر کسے نوں۔ شرکت۔ تیرے تاں منہ تے چاٹاں کھا کے آ جانا گھر۔ اک تیرے چ ہے نہ شرکت ہوندی نا، انہاں گلاں توں پھٹدی تے کوڑی ہوندی جاندی۔ ہلا، ہاں۔ تے توں کوئی نہیں پھٹیا ہویا۔ کی مینوں ہے؟ پھٹیا ہی۔ میرے رنگا کوئی ہی نسل دے وچ۔ صدقے، صدقے۔ نہ تیرا ویلن بندا ہے۔ چن چراغ ہے۔ نہ تیرا ویلن بندا ہے، نہ تیرا گلاترا بندا ہے، نہ کوئی توں سوہنی ہے، نہ کوئی چن ہے۔ پتہ نہیں میں کیڑی گل توں تیں۔ ہلا تے توں اس دا لا کے کی گلاتر بناواں؟ میں اس نوں چھیڑ کے کی کروں آ، مینوں اے گل ویکھ کرن دی، متھے تے کوڑا what week چڑھیندا۔ بڈھی کنجری تے تیل دا اجاڑا۔ ایدوں ویکھ کتے توے دا پچھلا پاسا بیٹھا ہویا۔ میں بہوں سوہنا۔ تیرے نسل چ کوئی سوہنا ہے؟ نہیں، تیرے تاں پچھوں خوشبو دے ٹکڑے ہن، مینوں پتہ ہے، میں گھوڑا۔ تینوں اٹھ کے بہہ جائے کہ کھوتی بوہیڑ دے، توں اٹھ کے میریاں جتیاں چمبڑی رہی کر۔ اگے تھوڑیاں چمبڑن والیاں ودیاں مینوں۔ ہاں، کیا، کون چمبڑیا تینوں؟ سائے جی چمبڑی ہوئیاں ودیاں مینوں، سائے جی میرے نال کریندیاں ودیاں نوں۔ ہاں، تے کریندیاں ودیاں تے نہ کروایا کر۔ تینوں کوئی آکھدا چھیڑیا کر تے کروا لیا کر۔ تے میں کنجر کسے نال کی گل کریندا، ویلی کادا تے توں ہی لگی ہے میٹھیاں والی۔ ویکھ ہن پچھلی وار ٹھرو کو اک متھے تے پاپ سٹ کے بیٹھی ہوندی ہے۔ صدقے، میں تے وال وی کدی نوں وا تیری وجہ توں بھئی توں گل نہ کر۔ گل نہ کر۔ لیکن اے نہیں پتہ تیری کرتوت ہی ایہو جہی۔ نہ کوڑ دی، نہ کوڑ دی، نہ ڈوڑ دی، گھر بیٹھی ویلی ٹڑیلی۔ ملکاں دی سواڑیاں ترے ترے چار چار بار۔ جیڑا تیرا سردار ہے، تینوں او ڈکیا، لیکن اوہنے کوئی نہیں ڈکیا۔ ملکاں دیاں رنداں ترے ترے چار چار بال جائی بیٹھیاں، ساڈے گھر او ماتم پیا ہویا ہے، شرکت دی ماری۔ مینوں ہٹ کے آواں تے میں چمبڑی راہسی، ہٹ کے آواں تے میں دی جتیاں نوں کتریندی راہسی، اور اینوں کام دھندا ہی کوئی نہیں۔ چمڑے کو جدوں وی آواں، کائی نہ کائی پچھے پانی شانی پیونے یا توں کچھ کھاونے۔ جی اج پانی تینوں میں پیوینی ہے، جی اج کرتوت کر کے آیا۔ واہ چن، واہ چن بخشو۔ چنو۔ صرف او چھیڑن چھڑان تے تیرا ذہن ہے۔ تے میں کیوں نہ چھیڑاں؟ مینوں پتہ وی میرے گھر ماتم ہے، میں جان کے باہر دیاں چھیڑنا۔ باہر دیاں۔ تدی منہ تے کھا کے آ جانے، تدی چنگیاں تیرے نک تے ٹھکیندیاں نو۔ اچھا، او نک تے مارن تے مینوں پرواہ نہیں، توں گل کرے نا تے مینوں انج معلوم ہوندا جیویں تلوار مینوں لگ گئی۔ توں گل میرے نال نہ کیتی۔ بیوی دی تے گل تینوں لگدی ہے تیلی وانگوں۔ توں کیہڑی گل دی بیوی؟ کیہڑی گل دی بیوی؟ میں تے تیرے سکھ زندگی ہو گئی، ڈٹھا ہی نہیں پیا سکھ۔ کیڈے لب گھر آلا آوے تے اگلے کرے بسم اللہ، بسم اللہ۔ تینوں میں ویکھاں تے میں نہ ماہور، ماہور، ماہور آ بیٹھی ہے۔ اللہ۔ دند کرچی تارے لانی نہ ہوندی تاں۔ تارے لانی نہ آوے تاں۔ او مڑ لا لا وی جڑی۔ پچھلی عمران جناب نے سرخی دے ٹائم لگے دے کہ میں ملیندی آں منڈورا سرخی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گھر وچ نکل کے کتھے چلے ہو، نالے کلے کلے ہو؟ تے تسی پچھن والے کون ہو جی؟ تہانوں دسنا ضروری ہے؟ اسی اس علاقے دے سائیں ہیں، وارث ہیں۔ اچھا، تسی علاقے دے سائیں ہو، میرے تے سائیں کوئی نہیں نا، اللہ معافی دیوے۔ بن وی جاندا ہے بندہ سائیں۔ نہیں جی، مہربانی، تہاڈے رنگے سائیاں دی سانوں کوئی ضرورت نہیں۔ کیوں؟ کدے لامے تک ماری ہوئی ہے؟ کی مطلب ہے تیرا گل کرن دا؟ اے تھیں دے بندیاں تے تیری تک کیوں نہیں پمدی؟ مینوں کیونکہ بندیاں توں نفرت ہے، میری کسے بندے تے وی تک نہیں پمدی۔ میری گل سنو، بندیاں توں بندے، بندیاں کو فرق ہے۔ آ ویکھ میری گل سن، کجھ ہویا؟ تے بندیاں توں نفرت نہ کیتی کرو، میری گل سنو پیاریاں۔ ہاں۔ کجھ ہویا ہے؟ کوئی تہانوں فرق تے نہیں نا پیا؟ میری چاہ ڈاڈھی تے نہیں لگ گئی؟ تے اے نا اپنی زبان تے اپنے ہتھ کنٹرول وچ رکھو، تسی پتہ نہیں کیندے بھلے ہوئے ہو۔ سمجھ آئی ہے نا؟ ہتھ تے زبان کنٹرول وچ رکھی ہوئی آ، لیکن ہن میں تینوں کنٹرول وچوں باہر ہو کے وکھیساں گیا۔ اے چاٹ توں اگے میرے ملازم ملنگی نوں وی ماری آ۔ ہاں، لیکن ہن اے چاٹ لگی ہے مینوں۔ میں اس چاٹ دا مل نہ پایا نا، تے میں اپنے پیو دا نہیں۔ اے تاں مینوں نہیں پتا تسی اپنے پیو دے ہو یا نہیں، مینوں اس گل نال اوقات وچوں توں ودھ کے گل کیتی ہے تے اوقات وچوں ودھ کے توں ہتھ اٹھایا ہے میرے اُتے۔ اوقات وچوں ودھ کے توں میرا ہتھ پھڑیا تے تینوں میں اپنی اوقات وچ لے آندا۔ چلو ٹھیک ہے، توں مینوں میری اوقات ہی لے آندا نا، ہن میں تینوں تیری اوقات ہی لیا کے وکھیساں گیا۔ میں تیرا او حشر کریساں، زمانے بھر نوں توں ویکھ نہ سکسیں گئی، سمجھ آئی ہے نا؟ میں تینوں کدوں دا نہ چھوڑساں گیا۔ نہیں، توں تاں میرا خدا بن گیا ہے، ہے نا؟ توں جو مرضی ہے آندی بات۔ ایندا میں تینوں نا جواب ہن جلدی دیساں گیا۔ انتظار کریں، ویٹ اینڈ واچ۔ انتظار کریں، میں تیرے منہ تے مارنی ہے، بکواس کردی ایں اگوں۔ او، اپنی اوقات وچ رہ تے دفع ہو جا میرے گھروں۔ بدتمیز انسان، تینوں جواب دی گیا، توں ہن جا سکدا ہے۔ گھر اپنے کھلوتی ہے نا۔ جس لے باہر نکلی ہو نا۔ اچھا۔ تینوں میں ہن ایندا انجام جلدی دے۔ میں تیرے کول ڈردی ہاں؟ دفع ہو جا، بے غیرت انسان۔ کی سمجھدے نے اپنے آپ نوں بندے کہ اسی دھمکا لیساں ہے، اسی عورت دا ہتھ پھڑ لیساں ہے تے او ساڈی جاگیر بن جاسی۔ لعنت کردی ہاں میں مرداں تے۔ شیر جی نہ سنا دی اکھاں جا عورت بدتمیز ہووے تاں۔ کی بنے؟ ملنگی۔ جی۔ پانی سر توں اتوں ٹپ گیا۔ ٹپ جاونا، سنا نا جی چپیٹ لگی ہے۔ تینوں وی پتہ لگ گیا۔ بڑے اے گلاں ہوئیاں، کدی کھلوندیاں تے سنا دی لگی ہوئی ہوئے تاں پورے علاقے چ دھماں پے جانی ہوئی۔ ملنگی، توں تاں برداشت کر گیا ہے نا، میرے کول نہ اے برداشت ہوندا تے نہ میں اے برداشت کرنا۔ اس دا بدلہ میں ہنے تے اج دے دن ہی لینا۔ اللہ۔ زیادہ دیر نہیں ہونی، 24 گھنٹے نہیں ہونے۔ اج دے دن چ ہی بدلہ میں اوندے کول لینا ہے۔ تے ملنگی، ہر حالت تے لینا ہے۔ ہن چاٹ مینوں اے چاٹ جیہڑی ہے نا، اے نہیں بھلدی پئی۔ اللہ، اے چاٹ لگی ہوئی ہن اوہدی عزت لٹینا۔ واہ۔ میں نہیں عزت لٹنی۔ ہور کی کرنا ہے؟ اونوں اپنے عورت ہوون تے نا، ہاں، بہوں مان ہے نا تے گھمنڈ ہے نا۔ میں اوندا او حشر کریساں کہ اونوں کوئی پہچانسی وی نہ کہ توں عورت ہے یا مرد ہے۔ او کسے نہیں کھاندی، ساڈے جیہے لٹر پٹر تے اس کول ہزاراں نا۔ ملنگے۔ ہاں۔ باقی گلاں بعد وچ ہوسن۔ ہاں۔ توں میرا کم کرنا ہے۔ کی کم کرنا؟ نہ، نہ کرنی۔ نہیں، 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 میں تاں بھائی عزت کائے نوں لٹنی، نہ مینوں کوئی لوڑ ہے۔ میں تینوں آہندا پیاں توں اوندی عزت لٹ۔ ہور؟ مینوں اوندی عزت لٹن دی ضرورت کوئی نہیں ہے۔ نہ بھائی، نہ۔ میں اونوں ایں انجام نوں پہنچائیساں گیا بھئی اونوں ہر بندہ ویکھ کے اس توں نفرت کریسی، نفرت۔ سمجھ آئی ہے نا؟ تے گل سن، میں تینوں سمجھینا۔ نہ، نہ، نہ بھائی، میں تاں رن مریندی، میں تاں گھر ہونی اس بستی کی۔ نہ، نہ، میں شیرے سنگت کائی نوں ذری۔ میری گل سن، تینوں کوئی گل ہی نہیں کریندا۔ نہ۔ تیری گھر دی میرے ذمے آ گئی، میں تینوں پیسے دیساں گیا۔ میری گل تاں سن، 10 کلو بکرا آکھیا ہوئی نا؟ آکھیا ہویا۔ او وی دیساں۔ ہاں۔ تے پورے بکرے دے پیسے وی دیساں۔ میرا اے کم کر چھڈ۔ مائی، میری گل سن۔ میں نہ اس کھاتے وڑدا، نہ مینوں کوئی لوڑ۔ ملنگی، توں مڑ میرے اگوں جواب دیسیں گیا، تینوں میری عزت نہیں دسدی پئی۔ بھائی، تھانے دے میری بے عزتی ہوئی ہے۔ تیری بےعزتی لکھ وی ہووے، میتھوں تے تھانے دے لتر نہیں جھلیندے نا۔ کوئی وی نہیں تھانے جاندا ملنگی، میں تینوں جیہڑی گل کردا پیا کر۔ تساں کی کرنا جیہڑے رناں کول چاٹاں جھلن والے؟ بھائی میں نہیں اس گل وچ وڑدا۔ ملنگی، توں نہیں نا میرے آکھے لگنا۔ ہاں۔ تے اج توں بعد ایتھے توں وی کوئی نہ رہسیں گیا۔ اور میرے پیسے ایتھے رکھ، اسے پیر تے رکھ۔ دے 3.5 لکھ روپیہ۔ جیویں تسی آکھو سردار، میں انج کراں۔ ہن ہے نا؟ جی ہاں۔ میں تینوں نا 50,000 روپیہ چھڈ دیساں گیا۔ چھڈ دیسو 50؟ چھڈ دیساں گیا۔ ایویں سمجھ لے کم ہو گئے۔ ہاں، تے جتھے میں تینوں آکھیا، ہاں۔ اوتھے او چیز پئی ہوئی ہے۔ اللہ۔ جا۔ توں اللہ تے گھت، میں سردار ہن کم، میں نمک حلالی ہن کریندا ہی کریندا۔ ٹھیک ہے۔ ثنا، تینوں ایہہ چاٹ ماری یاد رہسی گئی۔ کی ویندی آمدی اے؟ لے منشی، تیرا بدلہ ہو گیا۔ ثنا، تیرے منہ تے تاں تیزاب پے گیا۔ تے ایہہ کون بے غیرت آ جیہڑا تیرے منہ تے تیزاب سٹ کے گیا؟ تے کی دشمنی آہی ایندی تیرے نال؟ نادیہ، مینوں اس دی پکار نہیں ہے کہ میں اج تک اپنی عزت بچیندی آئی ہاں۔ کی ملدا ایہو جیہے مرداں نوں؟ عورت کی اپنی عزت وی محفوظ نہیں رکھ سکدی؟ جدوں عورت اپنی عزت محفوظ کردی ہے یا اپنی عزت محفوظ کرن دی کوشش کردی ہے، ایہہ مرد اس نوں غلط سائیڈ تے کیوں لے کے جاندے ہن؟ انہاں نوں سوچنا چاہیدا ہے۔ توں تے اپنی صرف عزت بچاون دی خاطر بندے بندے نال دشمنی پائی، پر انہاں لوگاں نوں ایہہ احساس نہیں ہویا کہ اسی اگر اج کسے دی زندگی خراب کردے پئے ہاں تے سانوں اس دا صلہ کی مل سکدا ہے۔ پر نہیں، انہاں لوگاں نوں تاں کدی سمجھ آنی ہی نہیں۔ ایہہ لوگ تے بس اپنا ٹائم کڈھن والے ہن۔ انہاں دی سنو تاں مردیاں نیں عورتاں، نہ مرداں دی سنن تاں مردیاں۔ ثنا، اس بندے دا تاں کجھ نہیں گیا جیہڑا تیرے نال ایہہ کر کے گیا سارا۔ تیری تاں زندگی برباد ہو گئی ہے نا، توں ہن کسے کم دی نہیں رہی ثنا، کسے کم دی نہیں رہی۔